اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ تبارک و تعالی دوست بھرامی دی خیر عطا فرماوے۔ دوستو بھائیو، اج اساں آپ حضرات کو سولر سسٹم جڑا کم ہے، جڑے بندے لوائی کھڑن ان دا نظارہ جڑا ہے اساں اج آپ حضرات کو ڈکھے سوں۔ تے ایندے کنے پہلے آج اساں نماز کے احکام کتاب دے وچوں اذان دے بارے دسوں، جو عورتاں نماز بھی جماعت نال پڑھ دین اور وہ اذان نہیں دے سکدیاں، اذان وہ نہیں دے سکدیاں۔ ایندے کنے علاوہ اور بندہ شہر دے اندر ظہر دی جمعہ لجاڑے ظہر دی اذان جڑی ہے وہ بھی نہیں مل سکتی۔ جمعہ دے ڈیں کو ظہر دی جڑی اذان ہے وہ بھی بندہ جڑا ہے نہیں دے سکتا۔ تے کچھ لوگ اعتراض کریں جو نبینا بندہ اور یعنی کہ معذور بندہ بیا والا کچھ مرض ایوں جہی ہوندی ہے لوگوں کو، وہ بندے اذان نہیں دے سکتے۔ یہ اعتراض کریں انہیں واسطے نماز اذان جڑی ہے جائز ہے، صحیح ہے۔ اذان وہ بندے جڑے دے سکتے ہیں، معذور بندہ یا کنے کنے جڑا بوڑا ہوندے وہ بھی اذان دے سکتے، اذان صحیح ہے انہیں دا دیوان۔ انہیں کنے علاوہ جڑا بندہ مؤذن ہے وہ بندے کو چاہیے کہ اذان دے دوران بے بندے نال مخاطب بھی نہ تھیوے، سیدھے پاسے یعنی کہ کعبہ شریف دو منہ کرتے اذان دیوے۔ تے اذان دے دوران کہیں نال گال بات کرنا، کوئی کام کار کرنا یا اذان دے دوران ایڈے اڈے تھی وننا، ٹر پھر وننا، یہ صحیح کہنی، یہ سنت دے خلاف ہے۔ تے اذان جڑی ہے اچھی جگہ دے اتے دیتی ونجے۔ اذان جڑا بندہ دیندا کھڑا ہوئے زیادہ زور ایویں آکھو وس کنے زیادہ زور نہ لاوے، تے صحیح ایویں ہے جتنا اندے کنے آواز نکل دی ہے وہ کڈے، زیادہ جڑا زور ہے اذان دے دوران نہ لاوے۔ دوستو بھائیو، سولر سسٹم پلیٹاں لگیا پین، بور بھی لگا پہ، اساں ہون آپ حضرات کو دکھیندوں تے تساں دوست احباب سارے نال ہو سو، انشاءاللہ تو آکوں ہی بور دا نظارہ بھی کرویندوں۔ دوستو اور بھائیو، یہ بور ہے تے ہن دیکھو یہ جڑا بور ہے تقریباً 16 پلیٹیں دے اتے یہ جڑا ہے چلدا پہ، تے وچ ہن دے گنو یہ تقریباً 3 فٹ تلے جڑا ہے پکا ایندا لاتے دیا تلے 3 فٹ پکا لاتے دیا، تے 16 پلیٹیں دے اتے جڑی یہ موٹر ہے چل دی پئی ہے۔ تے ہن دیکھو اج تے یہ دھند والا سج بھی کائیں نہیں، تے اج تے ایویں آکھو جڑے بندے پانی لاونا ہو سی اندے واسطے تے ایک یہ تکلیف ہے، اندے واسطے تے ایک پریشانی دا باعث ہے۔ تے یہ جڑا بور چلدا پہ 16 پلیٹیں دے اتے چلدا پہ، تے موسم بہار بھی ہے، یہ پھول شول دیکھو، پھول بھی جڑے ہیں یہ اٹھے کھڑے ہیں۔ تے میرے اپنے کنے بھی یہ سولر والا جڑا سسٹم ہے یہ لگا پہ اتھاں کے ہون دیکھو ساڈے پاسے اور بیٹ میر ہزار تے اتھاں کے شہر سلطان والے پاسے پانی دا ڈھیر سارا فرق ہے۔ میں جڑا بور لوئی کھڑا وہ 12 پلیٹیں دے اتے ہے، اچھا یہ جڑا بور لگا پہ یہ ہے 16 پلیٹیں دے اتے، تے دے گنو 8 اے لاتین اور 8 پلیٹاں لاتین اون جگہ دے اتے۔ تے اتھاں کے ڈھیر ساری تنگی ان لوگوں کو تھی گئی ہے، اللہ تعالیٰ معاف کرے۔ تے
یہ میرے کنے جڑا بور ہے وہ چلدا پے 12 پلیٹیں تے یہ جڑا بور ہے یہ چلدا پے 16 پلیٹیں تے پلیٹاں بھی زمین دے اندر لاتے ہیں. دیکھو گھاہ شاہ بھی ہے، بہار بھی ہے، اتنا کر بہترین نظام ہے. تے نال جھوپڑی بھی ڈاڑے دی بنی کھڑی ہے، ڈاڑا شے تے اتھیں کر رات کو سومدے اتھیں کر. تے دوستو بھائیو، یہ جدید ترین ایما کو نظام ہے کہ سارے پاکستان دے اندر آگے سولر سسٹم ڈھیر عرصے تو یہ چلدا پے. تے ایندے اتے ڈھیر سارے لوگ جڑے ہیں وہ بور پانی والا جڑا سسٹم ہے ایندے کنے علاوہ بے کام ہی ڈھیر سارے کر سکتے ہیں. تے ایک جگہ دے اتے میں ڈٹھے اتھاں کہرو سولر دے موٹر جڑی ہے سولر والی اتھاں کر چکی دا نظام اٹا بڑھاون والی چکی جڑی ہے اون دا نظام بڑا ہی کھڑے. تے سارے اپنے کنے بھی اساں بھی ایو مشورہ کریں کھڑوں جو جڑے ویلے زمینہ پیچ ونجن ہوں ویلے اساں چکی والا نظام بڑھا گھنوں. یقیناً یہ آسانی بھی ہے، ڈھیر ساری آسانی ہے ان دے اندر. تے ہون دیکھو زمینہ جو پیچ ونجن والا سولر ایما کو ضائع تھی والی گال ہے. بندہ بیا کام اون دے نال کرے کھڑا، کوئی اٹا بڑھاوے کھڑا، کوئی سریاں بڑھاوے کھڑا. تے آسانی ڈھیر ساری ہے. جڑے ویلے سولر والا سسٹم آ گئے بہوں ہی آسانی تھی گئی ہے. تے لہذا ایک گال ہے وہ گال ہے جو ہن اج جویں سج نہیں نکلا یہ تے ہے ان واسطے ایک پریشانی دا باعث جو سج جو نہیں نکلا بور تے والا کھانا چل سی. یہ صرف چل دین ہندے اتے سج دی روشنی تے سج جڑے ویلے نکل اندے والا یہ چل دین. دوستو بھائیو، سولر سسٹم جڑے ویلے چل دی یہ تقریباً 9:30 بجے کنے لا. تے ہون تے ڈیہی جرن او چھوٹے تھی گئن تے 9:30 بجے کنے لا یا 8:30 بھی تھی سکدے. تقریباً 4 بجے تک جلا سولر سسٹم ہے 4 بجے تک یہ چل دے. تے 4 بجے تک یہ سولر سسٹم چل دے. ان دے نال بیاں بھی مشینریاں ہن پیاں تے او جڑے ہیں وہ بجلی کو جڑے ہیں کنٹرول کریں گے. یہ لاتی ہے ویچ تساں دے گھنو وہ گلاس دے نال یہ مشینری لاتی ہے جڑی جو یہ کو ان بجلی کو جڑی ہے کنٹرول کریں دی ہے. تے اگر پلیٹن دا جڑا کرنٹ ہے جڑا ارتھ ہے وہ گھٹ تھی ونجے یہ مشینری جڑی دسیں دی ہے. تے اگر ڈھیر بھی ہوئے ولا بھی یہ دسیں دی ہے. یہ ہے کہ ایما کو کنٹرول سسٹم ہے، کنٹرول سسٹم. تے ہون دیکھو اج تو آگوں بہار دا نظارہ بھی سیر بھی کرویں کھڑوں، پھول بھی ہیں، بہار بھی آ گئی ہے. تے بہترین نظام اج دا جڑا ڈیہی ہے اللہ تعالیٰ دی رحمت دے نال بہترین ہے. تے جڑے پھول تساں دے کھڑے وے یہ سرسوں دے پھول ہیں، یعنی کہ سرم دے پھول ہیں. تے بہت سارے ایما کو جاندار چیزاں انہیں دے وچوں ماکھی شہد دی ماکھی تھی گئی، تتلیاں تھی گیاں اور ڈھیر سارے ایما کو جاندار چیزاں انہیں پھولنے دے اندر اندین اپنی خوراک تلاش کریں دین. یہ تو آگو دکھاؤں جو اتھیں کے تتلی ہے کہ ای ودی ہے جڑی جو انہیں جڑا کام ہے وہ پھولے نال ہے. یہ بیٹھی ہے تلے دیکھی نو یہ بیٹھی ہے انہیں دا جڑا کام ہے وہ پھولے نال ہے. تے وہ بس اندین پھول دے وچوں جڑی رس ہے وہ چوس تے چلیاں ویندین.
ماکھی دا بھی کام ایو ہے جو او ماکھی آندی ہے پھلاں دے وچوں اپنا رس جڑا ہے اُندی جڑی غذا ہے وہ کڈ تے اپنا او کھا تے چلی ویندی ہے تے اللہ تعالیٰ دا ایک نظام ہے جو اللہ تبارک و تعالیٰ کئی جاندار چیز کو کتوں کر خوراک دے گھندے کئی جاندار چیز کو کتوں کر خوراک دے گھندے تے ہن دیکھو خوش قسمت ہیں وہ جاندار چیزاں جڑے جو پھلیں دے وچوں خوراک تلاش کریں ایک پھل خوبصورت اور خوبصورت پھل دے وچوں اللہ تبارک و تعالیٰ جاندار چیزیں دی خوراک رکھ چھوڑے وہ جاندار چیزاں تتلی وغیرہ یہ اندین یہ خوراک کھاتے چلیاں ویندین یہ اللہ تعالیٰ دا ایک نظام ہے تے دوستو بھائیو جڑا سولر سسٹم تو کو میں دکھائے اگر کئی بندے لوا بھی گھدے بہترین اون دے واسطے یہ ایک نظام ہے وہ آسانی بھی ہے ڈھیر ساری آسانی ہے جو سولر دے اندر ہون دیکھو بجلی دے جڑے یونٹ وہ مہنگے ڈھیر سارے مہنگے تھے کھڑن اگر بندے سولر سسٹم لوا بھی گھدے تے ڈھیر ساری آسانی ہے اون دے اندر ایک دفعہ بندہ کوڑی گھوٹی کر گھنے اگو تے اون دے واسطے کو سوکھ ہے تے دوستیں کو یہ اساں صلاح یہ دے سو جو اگر توارے کنے توفیق ہے اگر توارے کنے فرصت ہے تو ایویں کرو سولر والا جڑا نظام ہے او لوا گھنو بہترین صحیح ہے اور آسانی بھی ہے ان دے اندر تے دوستو بھائیو انشاءاللہ العزیز اساں روزانہ دی جیڑی ساری ویڈیو ہے اساں آپ حضرات کو روزانہ بھیجے ڈیکھے بھی صحیح تے آپ حضرات کو دوست احباب کو گزارش التماس ہے جو سارا جڑا یوٹیوب چینل شاہد ویلوگ 622 کو سبسکرائب کرے سو اپنی حال نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ روزانہ دی جڑی ساری ویڈیو ہے وہ آپ حضرات تک آسانی دے نال پہنچ ونجے اللہ تبارک و تعالیٰ تو حقوں اور ساکوں ایک دوجے دی مدد کرن دی توفیق عطا فرماوے آمین آمین بجاہ النبی الامین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ